الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على سيد الإنس والجان، شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء، والله يعدكم مغفرة منه وفضلا، والله واسع عليم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. نہایت ذی قدر معزز و مکرم علماء کرام، بزرگوں، بھائیوں، بعض مخلص موحد ساتھیوں، اج دی اے عظیم الشان توحید و سنت کانفرنس، جس دے اندر شرکت دا اے موقع مہلت نصیب ہو چکی، دعا اے ہے رب لم یزل دے دربار دے اندر کہ اللہ تعالی انتظامیہ دا انتظام کرنا، سامعین دا تشریف لے آونا، خطبہ دا بیان کرنا اپنے دربار دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ رب العزت اساں تمام احباب نو قرآن و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ قرآن مقدس دے اندر اگر غور فکر تدبر کیتا جائے، اے معلوم ہوندہ کہ قرآن مقدس اللہ دی توحید بھی بیان کرتا، پیغمبر دی رسالت دا بیان بھی ہے، صداقت کتاب دا بیان بھی ہے، اور آخرت دا بیان بھی ہے۔ اسی طرح جہاد دا بیان بھی ہے، انفاق فی سبیل اللہ دا بیان بھی ہے،
تنظیمی امور دی اصلاح دے بیان بھی ہیں اور آداب بھی بیان ہیں۔ چونکہ وقت بھی مختصر، میرے ذمے عنوان لگایا گیا کہ انفاق فی سبیل اللہ، یعنی اللہ دے رستے تے خرچ کرن دے متعلق لوگاں نو آگاہ کیتا جائے۔ تو قرآن مقدس دا اے بھی ایک اہم عنوان ہے، انفاق فی سبیل اللہ، یعنی اللہ دے راہ تے خرچ کرنا۔ بلکہ بعض صورتاں دے دعوے بھی ایو ہیں انفاق فی سبیل اللہ، جویں سورۃ البقرہ دے اندر توحید، رسالت، جہاد اور انفاق فی سبیل اللہ دا بیان ہویا، اسی طرح آل عمران دے اندر اور سورۃ الحدید وغیرہ دے اندر۔ کیونکہ دین اسلام دی بقا جڑی ہے وہ بھی اس چیز دے اندر ہے کہ اللہ دے رستے دے اتے جہاد بھی کیتا جائے اور اپنا مال بھی خرچ کیتا جائے۔ کیونکہ جہاد بھی تا ہونا کہ مال خرچ ہو سی، اور جہاد دی ترغیب، اس دی آگاہی، اے دے واسطے دین دے مراکز جڑے انہاں نو آباد رکھنا ہے، انہاں نو آباد رکھن واسطے بھی مال خرچ کرنا ہے۔ اور آج اس دور دے اندر اے عنوان زیادہ ہی اہم اور ضروری ہو گیا، کیونکہ حکومتی یا سرکاری سطح دے اتے دینی مدارس واسطے یا ائمہ مساجد واسطے یا دینی طلباء واسطے کسی قسم دا کوئی انتظام، کوئی مالی تعاون نہیں ہے۔ اس وجہ تو اگر تسا چاہندے ہو کہ دین باقی رہے، اللہ نے خود فرمایا ان تنصر اللہ ینصر لکم، ان تنصر اللہ ینصرکم ویثبت اقدامکم۔ تسا اللہ دی مدد کرو، اللہ تواڈی مدد کرسی، اور وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ تواڈے قدماں نو مضبوط کر دے سی۔ ہن ان تنصر اللہ، اللہ دی مدد، ادا کے مطلب ہے اے فی دین اللہ، یعنی اللہ دے دین دی مدد کرو۔ اللہ دے دین دی مدد کیویں ہونی؟ دین پڑھن والے، دین پڑھاون والے، دین سمجھن والے، دین سمجھاون والے، انہاں دے نال تعاون کرو، انہاں دی امداد کرو، تاکہ تواڈی مساجد، تواڈے مدارس آباد رہن۔ اور یقین جانو بہت بڑی غنیمت ہے دروس قرآن دا ہونا، جلسے دا ہونا، مساجد دا، مدارس دا، علماء دا پڑھنا پڑھاونا، اے بہت بڑی غنیمت ہے۔ یقین جانو اگر اے سلسلہ رک گیا، ساڑیاں آن والیاں جڑیاں نسلاں یا او یہودی ہو سن یا عیسائی ہو سن۔ آج بھی ویکھ لو سوشل میڈیا دے اتے طرح طرح دے پراپیگنڈے اسلام دے خلاف۔ تو جتنا ہو سکے اپنے مال دے اندروں اللہ دے رستے تے خرچ کرو۔ جڑا اللہ دے رستے تے خرچ ہوندہ ہے دو قسم دا ہوندہ، ایک واجبی ہوندہ ہے، ایک نفلی ہوندہ ہے۔ چونکہ میری آواز معزز خواتین بھی سن رہی ہیں،
میں انہاں دے اگے بھی ریکویسٹ کرساں کہ میری معروضات دل جمی نال سنو. ایک واجبی ہوندا اور ایک نفلی ہوندا اللہ دے راہ تے خرچ کرنا. واجبی زکوٰۃ اللہ نے فرض کی تھی، بہت سارے مقامات دے اتے ذکر کیتا، حکم دیتا کتاب اللہ دے اندر. سونا، چاندی، نقدی یا اموال تجارت یا انہا چواں دا مجموعہ با ایک عورت کول مثلا ایک تولہ یا تولے تو گھٹ سونا ہے، کچھ نال چاندی مل گئی، کچھ نال نقدی مل گئی. اے ترے شیاں یا کو اموال تجارت، اے ترے شیاں یا چار شیاں یا دو شیاں، اے اگر مل کے تے 52.5 تولے چاندی دے نصاب نو پہنچ ونجن. 52.5 تولے چاندی دی قیمت غالباً آج کل 90,000 دے قریب ہے. تے ایک تولہ سونے دا جیڑا ہو کدیں 1,40,000 تو ٹپیا پیا. تا جس عورت دے کول ایک تولہ سونا ہوئے، کچھ چاندی ہوئے نال، کچھ نقدی دا 15 روپیے تا ہر کہیں کول ہوندے، جدہ 2 شیاں دا یا 3 دا مجموعہ 52.5 تولے چاندی نے پہنچ ویسی، ایسی عورت دوتے سال گزرن دے بعد زکوٰۃ فرض ہو ویسی. کتنیاں ساڑیاں ماما بہنہ بیٹیاں کہ وہ زکوٰۃ دے ہی نہیں رہیاں اور انہوں نے علم بھی نہیں، انہوں نے سمجھایا ہی نہیں جا رہا. جویں زکوٰۃ فرض ہو ویسی انجے طرح سال گزرن دے بعد عورتاں دے اتے قربانی بھی واجب ہو ویسی. لیکن افسوس دا مقام ہے کہ عورتاں قربانی کوئی نہیں کر دیاں، بس جی گھر والے سارے دی طرف ہو گئی، یہ بھی کم غلط ہے. یا جی اے نامزد ہو گئی فلانے دی طرف. ویکھنا پہلے اے ہوندا کہ قربانی واجب کہتے، زکوٰۃ فرض کہتے. اگر دیکھیا جائے تا ساڑیاں جڑیاں عورتیں انہاں دے اتے پہلے زکوٰۃ ہی فرض ہوندی تے قربانی واجب ہوندی، کیونکہ ایک عورت کول 2 3 4 5 6 تولے سونا پہ ہویا تو او 52.5 تولے کئی حساب اگا ٹپے پہنے. تا کم از کم عورتاں نو یہ تعلیم دیو کہ او زکوٰۃ بھی ادا کرن اور قربانی بھی ادا کرن. زکوٰۃ اور اسی طرح عشر، اے واجبی صدقات دی میں گل کر رہا ہوں. جیڑے رقبے ہوندے نا نیری اور ٹوب والا لے اتھے 20واں حصہ اللہ دے راہ تے خرچ کرنا واجب ہے. باویں 20 کلو چھولے ہوئے نا 20 کلو 19 کلو تو سا گھر رکھنے تے 20واں کلو اللہ دے راہ تے دے بڑے 20واں حصہ. جیڑے رقبے ہوندے نا بارانی صرف بارش آئی تے آمدن تے فصل آ رہی، اتھے 10واں حصہ اللہ دے راہ تے خرچ کرنا ہوتا ہے. اور زمین دی ہر پیداوار چوں اللہ دے راہ تے خرچ کرنا ہے، حصہ ادا کرنا ہے. زکوٰۃ، عشر، فطرانہ، کوئی قسم توڑی سودا کفارہ، کوئی روزہ توڑے سودا کفارہ، یا کوئی منت منیس کہ فلاں میرا کام ہو جائے، مثلا اللہ میں بیٹا دے وے یا صحت دے وے، میں اللہ دے نا تے دیکھ پکیسا یا اللہ دے نا تے بکرہ دے سا، اے انہوں نظر منیس اے ادوتے پورا کرنا واجب ہو گیا. ہون جدہ پورا کرنا سنا اپنی نظر نو، اس وقت او جڑا کھانا ہے یا بکر ہے او صرف مسافر طلباء کھا سکدن یا غریب آدمی مستحق ہوئے او کھا سکدا، اور نال اے بھی شرط ہے کہ مسلمان موحد ہوں. جڑے واجبی صدقات ہوں دن او مستحق آدمی نو اور موحد نو دے سکیں دن، غیر مستحق نو اور مشرک آدمی نو بھی نہیں دے سکیں دن. البتہ جڑے نفلی صدقات ہوں دن، ایک بندے نے ایویں اللہ دے راہ تے بکرہ ذبح کیتا تے دعوت کر دیتی یا اللہ دی رضا واسطے دیکھ پکا دیتی، نظر کوئی نہ سمنی ہوئی، منت کوئی نہ سمنی ہوئی، او امیر غریبی کھا سکتے. لیکن اگر نظر منسی او کھانا صرف مستحق غریب لوگ اور موحد لوگ کھا سکتے.
جداں اللہ دے راہ تے خرچ کرن دا ذکر کریندا نا کہ اللہ دے راہ تے خرچ کرو، لوگاں دے ذہن وچ ایک فٹ خیال آندا ہے کہ کدیں مسجد کر دیونا یا مدرسے کر دیونا، اے بھی ذرا اپنے ذہن وچ خیال کٹ چھوڑو۔ اللہ دے راہ تے خرچ کرنا، اللہ نے تے قرآن مقدس تے اندر سورۃ التوبہ دی آیت نمبر 60 8 مصارف بیان کر دیتے ہیں کہ کہندے کہندے ہوتے خرچ کرنا ہے۔ تو انما الصدقات للفقراء، پہلے نمبر تے حق کے صدقات واجبی فقراء دا، فقیر اس نو اکھیندہ ہے جدے کول اتنا مال ہوئے جیڑا نصاب تو تا کم ہوئے لیکن وہ دی گزر بسر مشکل نہ ہو رہی۔ اور دوسرے نمبر تے مسکین ہے، مسکین اس نو اکھیندہ ہے جدے کول بالکل مال کوئی نہ ہوئے، او دے کول ضرورت دا مال بھی کوئی نہ ہوئے۔ تو فرمایا کہ انما الصدقات للفقراء والمساکین والعاملین، او دے بعد فرمایا کہ او لوگ جڑے زکاة وصول کرنا لی ڈپٹی تے مامور ہیں، جاندہ اسلامی حکومت ہے جی، انہوں نے بندے مقرر کیتے ہیں کہ تے چھٹی لالے، تے گروٹ، تے خوشاب، تے جو رباد زکاة وصول کرنی، تو انہاں عاملین نکیند ہے، تو اے لوگ بھی اس دے وچوں اپنی تنخواہ وغیرہ لے سکتے ہیں، انہاں دے اتے مال خرچ کرنا۔ چوتھے نمبر تے والمؤلفت قلوبہم، نئے نئے مسلمان لوگ جڑیں اور ضرورت مند ہیں، انہاں دے اتے مال خرچ کرو۔ اس دے بعد فرمایا والغارمین وفر رکاب، مسلمان آدمی آئی انہوں کافرہ نے گرفتار کر لیا اور آدین کہ اتنا مال دیو تے تاں اسینو چھوڑنے، اللہ فرما دیر انانو بھی دیو زکاة عشر فطرانہ واجبی صدقات دے کے انہوں چھوڑاو۔ اگلی گل ذرا قابل توجہ، فرمایا والغارمین، اور مقروض آدمی نوی زکاة عشر فطرانہ واجبی صدقات دیو، نفلی صدقات دیو۔ مسلمان آدمی ہے جی، او دی آمدن گھٹے، او دی بچے فیملی زیادہ، او ہر مہینے قرضے تلے آندہ رہا، یا بچی دی رخصتی کی تیس قرضے تلے آ گیا، یا انجھے طرح بیماری دی وجہ تو، یا بچیاں کان کوئی ضرورت مکان شکان بڑھائیس اور مقروض ہو گیا۔ اے میرے سامنے قرآن مقدس ہے، قرآن آتا ہے کہ والغارمین، مقروض آدمی نوی زکاة عشر دے وہ۔ لیکن آج مصیبت ہی ہوئے کہ جدہ اللہ دے ناتے ذکر ہوندہ کہ اللہ دے رات خرچ کرو، لوگ سمجھے دن کہ صرف مسجد اور مدرسے دے بڑھائے۔ اس نے بعد فرمایا وفی سبیل اللہ، اور اللہ دے راہ دے اتے مال خرچ کرو۔ اللہ دے رستہ جہاد والا بھی اللہ دا رستہ ہے، دینی مدارس والا بھی اللہ دا رستہ ہے۔ کوئی امام مسجد ہے، او دی کوئی ذاتی آمدن نہیں، او دا ذریعہ آمدن معاش نہیں، او دین دا کم کر رہا، امامت خطابت کر رہا، اگر وہ مستحق ہے انہوں ہی دیو، او دیو تے اپنا مال خرچ کرو، چاہے واجبی ہوئے صدقات چاہے نفلی ہوئے۔ اور او دے بعد فرمایا وابن السبیل، اور ایک آدمی ہے سفر دے اندر ہے، پچھا ٹھیک ہے وہ امیر ہے لیکن سفر ہے چنو ڈاکہ پہ گیا یا مال و دولت او دے کل ختم ہو گیا، ضرورت مند ہے، اللہ دا اس نوی اپنا مال دیو، انو مال دیو، زکاة دیو، عشر دیو، ادھو تے بھی خرچ کرو۔ پس فرق ذہن وچ رکھ لو کہ واجبی صدقات جڑیں او دے مصارف ذکر ہو گئے 8 کہ مستحق ہوئے اور مسلمان ہوئے ادھو تے خرچ کرو، اور جڑے نفلی صدقات ہیں او تسا مستحق ہوئے تے باوے نہ ہوئے او تسا کہیں دے تے بھی خرچ کر سکتے ہو، لیکن او دے اندر بھی یہ کوشش کرو کہ حقیقتاً جڑے لوگ مستحق ہیں انہاں دے تے اپنا مال خرچ کرو۔ اسے دے اندر توڑے دین دی توڑے مذہب دی بقائے کہ تسا اپنا مال و دولت ضرور اللہ دے راہ تے خرچ کرو۔ اور یہ وجہ ہے کہ لوگ اپنی فصلہ دا عشر ادا نہیں کر دے، مال دی زکاة ادا نہیں کر دے، وہ دے نتیجے توڑے سامنے۔ اور پچھلے دن چندرہ آیا، چندرہ ہی سڑے دے ہو نا برف اولے،
ساڑھے علاقے چھبیل دے قریب چنگے کاغذی اخروٹ نالوں بھی استغفر اللہ زیادہ موٹا چندر آیا، اتو منیاں دے سٹے تروٹ گئے، کماندہ دے پتھر چری گئے، تباہی لاکھ اس رکھ دیتی اللہ دے عذاب نے۔ او دی مین وجہ ہی ہوئے کہ اساں اللہ دے نا دا جڑا حصہ ہے جڑا اللہ نے مقرر کیتا او بھی لوگ ادا نہیں کر دے، اور اللہ تو علاوہ ہورنہ نو برکات دے ہندہ سمجھی کھلوتے، غیر اللہ دے نا تے دیونا ہوئے تے لوگ دیگا دیاں دیگا اڑا دے دیں، تے جے خالص اللہ دے نا تے دیونا پوے لوگ کوڑی گھٹی نہیں دیتے۔ تے جے اگر اساں سارے لوگ رل کے اللہ ہی نو برکات دہندہ سمجھیا تے زکاة ادا کریے، عشر ادا کریے، اللہ دے راہ تے مال خرچ کریے، یقین جانو اے زمین نہ ہو سکتا اللہ سونا پیدا کر دے۔ سونے دا مطلب ہے بس زیادہ آمدن تے جی اگر حقیقت نہیں پیدا کرنا چاہے تا کر سکتے جی۔ آج ویکھ لو کہ ہر شعبے دے اندر برکت ختم ہوندی پئی، او دی وجہ ہے کہ غربا مساکین دا جڑا حق کے وہ ادا ہی نہیں کر رہے۔ جنتیاں نے سوال کر رہے نا جہنمیہ کو لو کہ ما سالککم فی سقر، کہ وجہ ہے کہ تسا جہنم میں چاہے ہو؟ اس وقت جہنمیہ نے آکھنے قالوا لم نکو من المصلین، پہلی وجہ یہ ہے کہ اسا نماز نہ سے پڑھ دے، تے دوئی وجہ یہ ہے ولم نکن نطعم المسکین، اور اسا مسکین نہ کھانا ہی نہ سے دے۔ آج جناب لوگوں نے اپنے پڑوس دی کوئی فکر ہی نہیں، رج کے کھا پی رہا، پڑوسی دا خیال کرو، جڑے حقوق واجبیاں نے پورے کرو، اللہ دے راہ تے خرچ کرو جی۔ خرچ کرنا لے دو قسم دے لوگ ہوندے، ایک خالصتاً اللہ دی رضا واسطے خرچ کرنا والے ہوندے نے، اور ایک ایسا طبقہ ہی ہوندہ ہے جڑا صرف اپنا نام اپنی شہرت واسطے خرچ کر دیں۔ اللہ نے قرآن مقدس دے اندر دونوں فریقہ دا ذکر کیتا، اور اللہ نے مثالہ نال سمجھایا، فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، اللہ فرمان دیں حالت مثال انہا بندیاں دی جڑے ينفقون اموالهم فی سبیل اللہ، جڑے خرچ کر دیں اپنے مال نو اللہ دے رستے دے اندر، انہاں دی مثال کے وے فرمایا کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلہ، اللہ فرمان دین انہاں دی مثال وے جویں کسی بندے نے زمین دے اندر ایک دانہ زمین دے اندر رکھیا سو، اللہ پاک فرمان دین کے حبۃ انبتت سبع سنابل، اس ایک دانے دے اندروں جڑا خوشہ نکلے او دیوتے 7 سٹے لگ گئے، اور ہر سٹے دے اندر فی کل سنبلۃ مئۃ حبہ، ہر سٹے دے اندر اللہ نے 100 دانہ پیدا فرما دیتا۔ ویکھو اللہ دے راہ تے اخلاص نال خرچ کرنا لے دی مثال، اس نے ایک دانہ دیتا ہی اللہ دے راہ دوتے، اے دی مثالیں وے کہ ایک دانے دے بدلے 60 سٹے پیدا ہوئیں، اور ہر سٹے دے اندر 100 دانے، یعنی ایک دے بدلے انہوں اللہ 700 دا اجر دے رہا۔ جیڑا بندہ اخلاص نال اللہ دے راہ تے خرچ کر دے، اتھوں تک نہیں بلکہ فرمایا واللہ یضاعف لمن یشاء، اکو سبحان اللہ، واللہ یضاعف لمن یشاء، اللہ جہندے واسطے چاہوے اے دے نالوں زیادہ ودا دے وے، یعنی ایک دے بدلے 700 دیونا، اے اتھوں تک بھی بند نہیں، جتنی بندے دی مشقت زیادہ ہوئے، جتنی بندے دی محنت زیادہ ہوئے، جتنا بندے دے اندر اخلاص زیادہ ہوئے، اللہ فرمان دے نو دے بدلے
بدلے دے اندر سونو نیکیاں بھی اتنیاں زیادہ عطا کر دیں دیاں واللہ واسع علیم بے شک اللہ بہت بڑی وسعت والا ہے اور علم والا بھی ہے او چاہوے تے سارے انو دے دے وے مگر او علم والا ہے بندیاں دی اخلاص نو جانن والا ہے جتنا بندے دے اندر اخلاص زیادہ ہوندہ ہے او دے بدلے دے اندر اللہ انو انعام بھی اتنا زیادہ دیندہ ہے اچھا جڑے ویلے اپنا مال خرچ کر دے دو کمہ دے کولوں نو بچنا چاہی دے دو کمہ دے کولوں بچ گیا تے او دا صدقہ جڑے محفوظ رانے تے جی اگر دو غلطیاں کر بیٹھا او دا صدقہ جڑے زائد برباد ہو ونجنا اللہ فرما دین الذین ينفقون اموالهم فی سبیل اللہ او بندے جڑا اپنا مال اللہ دے راہ تے خرچ کر دین یعنی غربا مساکین دے تے خرچ کرن والین میں مساجد تے خرچ کرن والین مسافر طلباء دے تے خرچ کرن والین کہ مقروض آدمی نو اپنا مال دے ون والین جدا اللہ دے راہ تے خرچ کر دین ثم لا یتبعون ما انفقوا من ولا اذل لهم جدا اپنا مال اللہ دے رات خرچ کر دیں جنو دتانے او دے بعد من ولا اذل لهم نہ اس نو احسان جت لین دیں نہ انو کوئی اور تکلیف دین دیں اے طریقہ ہوندہ اپنے صدقے نو باقی رکھن دا یعنی جن دیو تے مال خرچ کرنے نہ انو وقت احسان جت لامنے نہ انو کہے طریقے نال کوئی تکلیف دیونی اللہ اکبر خرچ کیتا نہ احسان جت لایا نہ انہوں کوئی تکلیف دیتی تکلیف نہ مطلب ہے وے بکا انہوں دے کہ اے نہیں بنیت کم کان بولا ہی رکھے بھائی میرا فلانا کام میں ہون اس بیچارے تا سوچنا بھئی یار اس میں انہوں مال دیتو ہے تو میں کیوں نے دی گل مننا ہون ذرا سڑا ہے قرآن کی ادا جڑے ویلے اللہ دے رات مال خرچ کر دیں کرن دے بعد نہ احسان جت لین دیں نہ انہوں کوئی اور تکلیف دین دیں اللہ فرمان دیں اینا بندیاں واسطے لہم اجرہم عند ربہم اینا بندیاں واسطے اینا دے رب دیاں بہت بڑا اجر ہے ولا خوف علیہم ولا هم یحزنون اور دن قیامت دے انہاں دے ہوتے کوئی خوف ہی نہیں ہونا اور جد دنیا چھوڑا لگ سن انہاں نو کوئی غم بھی نہیں ہونا ایو آیت یعنی ایو اشارہ اللہ نے اپنے پیاریاں دے بارے بھی کیتے فرمایا الا ان اولیاء اللہ خبردار خبردار سن لو میں اللہ دے پیارے جڑے ہونے انہوں لا خوف علیہم ولا هم یحزنون انہوں دن قیامت دے کوئی خوف نہیں ہونا تے جدا انہاں دنیا چھوڑنی انہوں کوئی غم نہیں ہونا ایو گل اللہ نے انہاں بندیاں دے بارے کی تھی جڑے بندے اپنا مال اللہ دے رات خرچ کرن والے اللہ فرمان دے لہم اجرہم عند ربہم انہاں بندیاں واسطے اللہ دیاں بہت بڑا اجر ہونا اور انہاں نو دنیا چھوڑن دے وقت کوئی غم بھی نہیں ہونا اور آخرت دے اندر انرے امن والے ہونے سبحان اللہ اگر چاہندے ہو کہ تانو دنیا چھوڑن دا غم نہ ہوئے اور آخرت دے اندر تو امن والے ہو پھر اپنے مال نو اللہ دے راہ تے
ضرور خرچ کیتا کرو۔ اچھا اگے چل کے فرمایا قول معروف و مغفرہ، او گل اور در گزر کرنا اے زیادہ بہتر ہے اس نالو کہ تسا اللہ دے راہ تے مال دے کے احسان جتلاو، تسا اللہ دے راہ تے مال دے کے تکلیف پہنچاو، او دے نالو بہتر ہے تسا بھلی جی گل کیتی تے در گزر کر گئے کرو۔ یعنی منگڑ والے نو اگر او تواڈے نال کوئی زیادہ ہی تکرار کر دے اس معاملے چ دے نال در گزر کرو۔ فرمایا اے زیادہ بہتر ہے اس نالو کہ تسا مال دے کے تے پھر تکلیف پہنچاون تے آ جاؤ جی۔ اگو دو چیزاں اور بھی ذکر کیتی ہیں۔ اللہ فرمایا کہ اپنے مال نو صدقات نو ضائع نہ کرو۔ وہ دو چیزاں دوبارہ، یا ایھا الذین آمنو، اے ایمان والو، لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ اللہ فرمان دین اے ایمان والو، لا تبطلوا صدقاتکم، نہ ضائع کرو اپنے صدقات نو، باویں او صدقات واجبی ہون، باویں او صدقات نفلی ہون، یہ نہیں ہو جڑا اللہ دے راہ تے مال دے رہے ہو انہوں ضائع تے برباد نہ کرو کہ دے نال من ولا اذلہم، اس نو تو سنبل من والا احسان جتلا کے تے تکلیف دے کے اپنے مال نو صدقات نو ضائع نہ کرو، نہیں تے تواڈا حال اسے بندے دی طرح ہونے، او بندہ کلذی ينفق مالہ رئاء الناس ولا یؤمن باللہ والیوم الآخر، جیڑا بندہ اپنا مال اللہ دے راہ تے دیندے او دے بعد احسان جتلاون لگ ویندا، او دے بعد ذات تکلیف دیندے، اللہ فرماندے ایدی مثال تے اس بندے دی طرح ہے جڑا کلذی ينفق مالہ رئاء الناس، او جڑا مال خرچ کر دے دکھلاوے لوگاں دے، لوگ آکھن جو بڑا مالدار ہے جی، بڑا اللہ دے راہ تے خرچ کرن والا، ولا یؤمن باللہ والیوم الآخر، اور نہیں ایمان رکھدا اللہ دے نال اور آخرت دے نال۔ اللہ فرماندے نے دی حالت کے انہیں فرمایا فَمَثَلُهُ كَمَثَلِ صَفْوَانٍ عَلَيْهِ تُرَابٌ فَأَصَابَهُ وَابِلٌ فَتَرَكَهُ صَلْدًا۔ او ایدی مثال تے انہی جویں ایک پتھر ہوئے تے بالکل صاف پتھر ہوئے چکنا جیا، او دیوتے کی دائیں کچھ مٹی دے ذرات جم ونجن، او دیوتے مٹی پئی ہوئے تے اتوں آوے زور دے می تے بارش آوے، جڑوے لے بارش آونیے تے پتھر بالکل صاف ہو ونجنا۔ او جیڑا بندہ مال خرچ کر دے وہ تے احسان جت لین دے، مال خرچ کر دے وہ تکلیف دین دے تے اللہ نالو دا ایمان کوئی نہیں، لوگاں دے دکھلاوے واسطے مال خرچ کرن والا ہے۔ او جویں پتھر دے مٹی جمی پئی آئی، زور دی بارش آئی تے پتھر صاف ہو گیا، انجے طرح ایدہ عمل بھی بالکل چٹ تے صاف ہو جڑا۔ ایج نہ پہ کرے آئے خالص اللہ دی رضا واسطے للہ فی اللہ۔ ہاں ابو اللہ فرمان دے لا یقدرون علی شیء مما کسبوا، انہاں دے ہاتھ پلے کوئی شے نہیں آمنی جو کچھ جنہ کمایا، یعنی انہاں دا عمل انہاں نو فائدہ دے سی جاندہ اللہ نال اور آخرت نال ایمان ہو سی، جاندہ اللہ نال تے آخرت نال ایمان نہیں، یا او ریاکاری واسطے خرچ کر رہا، او دے عمل دا انہوں کوئی فائدہ، جویں پتھر دے اتے مٹی پئی آئی بارش آئی تے صاف، انجے انہاں دے عملی چٹ اور صاف ہوگا سر۔ اللہ اکبر واللہ لا یہدی القوم الکافرین، اللہ پھر دن قیامت دے کوئی نہیں رہنمائی کرنی جنت دی اے ہو جائے کافر لوگا واسطے۔ اچھا ہون اگو مثال بیان کی تھی انہاں بندیاں دی جڑے اللہ دی رضا واسطے اپنا مال خرچ کر دیں۔ آکو سبحان اللہ۔ میری کوئی صحت ہی ٹھیک نہیں، تو اڈے سامنے کو نال بولو میں پتہ لگے تو انہوں سمجھ آ رہی ہے۔
اچھا او بندے جڑے خالصتاً اللہ دی رضا واسطے خرچ کر دین، خرچ کرن دے بعد دل جمی رکھ دین، اے نہیں بخرچ کے دے کیتا نا تقریر سنی یا کسی عالم دا بیان واضح و نصیحت تے جوش خرچ کیتا تے پیچھے سر نپ کے بہ رہا میں تو نہیں کہتے جوش ہی دے بیٹھا ہی میں کرنا تو نہیں چاہیے، نہیں فرمایا وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، اور مثال انہاں بندیاں دی جڑے خرچ کر دیں اپنے مالوں، کیوں خرچ کر دیں جی؟ ابتغاء مرضات اللہ، اس وجہ تو خرچ کر دیں کہ ساڈا اللہ راضی ہو جائے، اور دوئی گل وَتَثْبِيتًا مِّنْ أَنفُسِهِمْ، جڑے ویلے اپنے مال خرچ کر دیں وقت ثابت قدم ران دیں انہاں دے دل، یعنی انج نہیں ہوندہ کہ مال خرچ کرن دے بعد او کی نہیں پشتامان لگ ونجن، نہیں او تے اللہ دی رضا واسطے مال خرچ کر دیں تے دل دی مضبوطی نال ثابت قدم ران دیں۔ اللہ فرمان دیں انہاں دی مثال کہوے کمثل جنت بربوت اصابہا وابل فآتت اکلہا ضعفین، او انہاں دی مثال تے اس باغ دی طرح ایک باغ ہے جی ایک بندے دا جڑا بلند مقام دیتے باغ ہے تے زمین بھی بڑی لطیف ہے، بڑی نرم ہے، بڑی مٹھی زمین ہے، اے دیتے دا باغ ہے وقت اللہ دا کرنا کہ ہوندہ کہ او دیتے بارش آندی ہے، سبحان اللہ اتے اکثر بارش آندی آراندیاں او دا نتیجہ اے نکل دے کہ فآتت اکلہا ضعفین، اے دا جڑا باغ دگنا پھل لے کے آندہ، آکو سبحان اللہ دگنا پھل، سبحان اللہ ایک باغ ہے دی آمدن دگنی ہو رہی، اے مثال اخلاص نال خرچ کرنا لے دی، یعنی وہ جڑا خرچ کر دے انہوں اللہ کئی گناہ بدا کے انہوں اجر نال مالا مال کر دیتے۔ اللہ دی رضا واسطے خرچ کرن والا اے دی مثال تینجے جویں باغ ہوئے بلند مقام تے او دیوتے بارش آوے تے دگنا پھل لے آوے، اگو اللہ فرمان دین فَإِن لَّمْ يُصِبْهَا وَابِلٌ فَتَلْ، تے جی اگر اتھے بارش نوی آوے او جی بلند مقام تے دا باغے ہلکی پھلکی پھوار دی وجہ تو وطوی دا باغ جڑا پھل لے کے آندہ واللہ بما تعملون بصیر، بے شک اللہ ویکھ رہا جو کچھ لوگ کر رہے ہیں، یعنی اللہ تے جان دے نہ کہڑا بندے جڑا اللہ دی رضا واسطے اخلاص نال اپنے مال نو خرچ کر رہا۔ ہن اگوں اللہ نے ذکر کیتا ہے انہاں بندیاں دے بارے او جنہاں دے اندر اخلاص کوئی نہیں ہوندا، او جڑے ریاکاری واسطے اپنا مال خرچ کرن والے، اللہ فرماندے ایود احدکم ان تکون لہ جنت من نخیل واعناب تجری من تحتها الانہار، کیا تواڈے اندروں کوئی بندہ اے گل پسند کریں دے کہ او دا باغ ہوئے کھجوراں دا تے انگوراں دا بہت بڑا عالی شان باغ ہوئے وط او دے تلے نہراں وی واندیاں پیون، سبحان اللہ جی، تے لہو فیہا من کل ثمرات، وط او دے ہر طرح دے میوے تے پھل بھی لگ دے ہون، ذرا توجہ، ایک بندہ
بنتا ہے جی او دا عالی شان باغے کھجوراں دا تے انگوراں دا باغے تلے نہراں وی واندیاں پیاں ہر طرح دے پھل تے میوے اودے تے آون والے لیکن چلدیاں وَأَصَابَهُ الْكِبَرُ وَلَهُ ذُرِّيَّةٌ ضُعَفَاءُ جس بندے دا باغ آئی اودے تے بڑھاپا آ گیا ہن اور کچھ کما بھی نہیں سکدا ذریعہ معاش او دائیو باغ آئی تے نال دوئی گلے وے وَلَهُ ذُرِّيَّةٌ ضُعَفَاءُ اس دی جڑی اولاد آئی اس دی اولاد اس قابل کوئی نہیں کمامن دے یہ نہیں ہوتا ذریعہ صرف یو باغ آئی اور کوئی نہیں اللہ فرمان دن کے کم ہویا فَأَصَابَهَا إِعْصَارٌ فِي نَارٌ فَاحْتَرَقَتْ یک دم ایک آندھی آئیے اس آندھی دے اندر اگ دا بہت بڑا بگول آئی او آیا تے او دا باغ بالکل ملیا میٹ تے راخ ہو گیا کیا توڑے اندروں کوئی بندہ انج پسند کریں دے کہ میرے نال انج ہوئے عقل دا تقاضا ہے کہ کوئی بندہ انج طرح پسند نہیں کریں دا اللہ فرمان دن ایو مثالے انہا بندیاں دی جڑے ریاکاری دی وجہ تو مال خرچ کر رہے ہیں اللہ تے آخرت تے ایمان کوئی نے جویں باغ تباہ برباد ہو گیا انہیں انہاں دا اے عمل تباہ برباد ہو گیا اللہ اکبر گھڑی گھڑے باسے 8:35 چلو ٹھیک ہو گئے اللہ اکبر اللہ فرماندن کذالکا یبین اللہ لکم الآیات اسا انجے طرح کھول کھول کے بیان کر دے ہاں لعلکم تتفکرون تاکہ تسا غور تے فکر کرو اے اللہ نے ترغیب بھی دیتی نہ ڈرایا بھی ہے انج کئی واری ہویا جی کئی واری پکیاں فصل تباہ ہویا کہ نہیں ہویا اس وجہ تو جتنا چر رو دنیا دے اندر تے اللہ تعالیٰ مال دولت دے رہا او دے وچو اللہ دا جڑا حصہ مقرر ہے حق او ضرور ادا کرو جی اچھا اگوں گل مختصر آخری جڑی میں آیت پڑھی آئی وچو ایک آیت چھوڑ رہے ہیں وقت دی قلت ہے اس آیت دے اندر اللہ نے کہ دسیا الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء اے وجہ نے اے علت وجہ ہو رہی کہ لوگ اللہ دے راہ تے کیوں نہیں مال دیں دے کیونکہ الشیطان یعدکم الفقر شیطان انہوں یقین دلان دے شیطان انہوں وعدے دلان دے بطور غصوصہ انہوں دے دلچ گل پہن دے فقر دی غریبی دی محتاجی دی شیطان بندیاں دے ذہن چ پہن دے کہ اگر زکاة ادا کر چھوڑی مال گھٹ ونجنے اگر ویمہ یا دامہ حصہ عشر ادا کر چھوڑیا مال گھٹ ونجنے اگر پڑوسیاں نو حق دے چھوڑیا اگر غربا مساکین نو مال دیتا ساڑا مال گھٹ ونجنے حالانکہ اللہ دے پاک پیغمبر کو صلی اللہ علیہ وسلم نے قسم اٹھا کے فرمایا اللہ دے رات مال دے ونال مال گھٹ دا نہیں الٹا اللہ دے اندر برکت ڈال دیں دے الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء اے جڑا ابلیس تے شیطان اے تو اڈے ذہن دے اندر غربت فقیری دیاں گلنا پہن دے اور حکم دیں دے بالفحشاء بخل دا مگر واللہ یعدکم مغفرہ اللہ کریم تانو وعدہ دے رہا اللہ کریم تو اڈے نال وعدہ کر رہا اگر تو اپنے مال دے اندروں اللہ دے راہ تے خرچ کرے سو تانو دو انعام ملنے پہلا انعام ہے کہ اللہ تواڈے سارے گناہ معاف کر دے تے دوسرا انعام ہے وفضلا اللہ تانو اپنے فضل نال مالا مال کر دے گا ایک رزق ہوندا ہے ایک فضل ہوندا ہے رزق تے میاں جڑا اللہ نے لکھے ہے وہ ہر حال دے اندر ملنا ہی ملنا ہے فضل اضافی شاید نہ ہوندہ ہے فضل اللہ دی طرف آمن والی برکت نہ ہوندہ ہے شیطان تانو ڈرین دے کہ اللہ دے رات دے سو تے غریب ہو ویسو مگر
اللہ دا اعلان وے کہ تساں اللہ دے راہ تے دیو تو انعام ملنے پہلا انعام اللہ تنو معاف کر دیونے تے دوسرا انعام وے اللہ رزق نو ودا دے گا اللہ اپنا فضل دے گا اللہ دی طرف برکات نزول ہوئے گا واللہ واسع علیم کیونکہ اللہ وسعت والا بھی ہے تے علم والا بھی ہے اللہ بڑی وسعت والے دل سوڑے نہ کیتے کرو جدیں اللہ دے راہ تے دیون دا نمبر آوے اپنے مال چو اللہ دے راہ تے دیتا کرو تو سن نفلی صدقات بھی دیو تے جڑے واجبی نہ ہوتے ان بھی پھر فرض اور واجب ہیں نا وہ بھی اللہ دے راہ تے دیو اے اللہ دا وعدہ انہیں کہ گناہ بھی معاف تے رزق کی ود ویسی ہن تہاڈی مرضی دی گل ہے شیطان دی منڑی نے یا اللہ رحمان دی منڑی ہے آخر دعواہم ان الحمدللہ